اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ التماس سے دعا برائے حجت خدا۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ کائنات مالک و خالق اللہ بانیان مجلس بھائی علی حیدر دی صحیح و محنت اپنے عزت آلے دربارش قبول فرما۔ کائنات مالک و خالق اللہ جو حاضر ہیں گناہ معاف فرما۔ کائنات مالک و خالق اللہ علی ولی اللہ پڑھانا لیاں دی محافظت فرما۔ کائنات مالک و خالق اللہ ہر عزت دار انسان دی عزت محفوظ فرما۔ کائنات مالک و خالق اللہ ساڑی پہلی اور آخری دعا ہے، امام برحق امام زمانہ سرکار دا جل ظہور فرما۔ دعا دی قبولیت واسطے بلند صلوات۔ نعرہ تکبیر۔ خالق حقیقی دا نام بلند ہے، سارے اچھی آواز نال چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ہر بندہ بولے نعرہ رسالت، کل ایمان نعرہ حیدری، اچھا نعرہ حیدری، بلند صلوات۔ اس عظیم دربار اچ میرا پہلا چانس ہے اور تسا مومنین کیونکہ سننا لے اگر سنن تو بندہ پڑھ سکتا ہے، تسا میری حوصلہ افزائی کرے سو انشاءاللہ میں تو کو فضائل بھی سنے سا، مسائب بھی سنے سا، عزت زہرات بلند صلوات۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نزول قرآن تے صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ یا صاحب تاج والمعراج والبراق والعلم، دافع البلاء والوباء والقحط والمرض والعلم، سونی صلوات۔ نبیان دے سردار ممبر تے جلوہ فگنن، اگر سمجھ آوے میری گل دی تو میرے نال بولنا ضرور ہے۔ نبیان دے سردار ممبر تے ہی میں سونا بیٹھا لگ دے جی میں چاند ستارے ہیں چھ سجدے تے ایک سوالی مسجد نبوی دا مین گیٹ کراس کیتس، اتھا آئے جتھا حسنین دا نانا بیٹھا ہی، ڈومے ہاتھ حسنین دے نانے دے قدمہ تے لا کے آئے، مولا میں سنے کوئی بندہ تو آڈے دار تے آوے خلوص سے نیت نال جھک ونجے تا خالی نو ولے دے۔ حسنین دا نانا انہاں دے پاسے دیکھ کے آدھے جے شک کی تا پک کر چا،
ادھے جیا مولا 4 سوال ہیں، بھوک بھی لگی ہے، پیاس بھی لگی ہے، دید بھی کوئی نہیں تے غریب بھی بڑا۔ حسنین دا نانا فرمیندے اج تے کوئی اتنا عطا کرے سا جو تیریاں نسلاں دی بھوک مٹا دے سا۔ وت نبیاں دے سردار نے بھائی علی حیدر سجے ریٹھا وت کھبے ریٹھا، پوری توجہ، کیونکہ میں پہلے دسے نبیاں دا سردار ایویں سونا بیٹھا لگدا ہے جی میں چاند ستارے چ سجدے، تے نبیاں دے سردار فرمیندے جیندا دل چاہندے کو عطا کرو۔ تسا جو آدھے وے ساکو سخاوت کرن دا موقع نہیں ملدا، کوئی جو سیل آوے سوالی آوے یا نبی چٹرین دے یا علی چٹرین دے، ساکو تا بھئی سخاوت کرن دا موقع ملدا ہی نہیں پیا۔ نبیان دا سردار فرمیندے جیندہ دل چاہندے ہی کو عطا کرے، انہاں کے مولا ساڑھے کول تا کوئی شے نہیں، تے نبیان دے سردار نے بھائی جان اپنے سار تو امامہ لہائے، اس سوالی دے ہتھاں تے رکھے، اس سوالی روایت کریں دے جی میں امامہ نبیان دے سردار دا میرے ہتھاں تے آئے نا، میرے ہتھاں کو بڑا لطف پہنچے۔ اس محسوس کیتے اتنی برکت تے شان اللہ امامہ بوسے دیتے سی ہاں نہ لے سی بخت پیاس ختم ہو گئی۔ جڑے بندے حیران ہو کے سن دے بیٹھے ہو اس دا مزید شوق ودے، اتنی جو برکت تے شان اللہ امامہ نا اس اکھاں تے لائے دیکھے تا دید بھی ٹھیک ہو گئی۔ 3 سوال مکمل، چاچا سہی، بھوک بھی ختم، پیاس بھی ختم، دید بھی ٹھیک ہو گئی۔ ہون اس ڈٹھے نبیان دے سردار دے پاسے دے کیا دے مولا تسا آکھے تیریا نسلان دی بھوک مٹا دے ساں، تے نبیان دا سردار فرمیندے میری بات تے یقین کوئی نہیں، ہاتھ بن کے آدھے ناراض نہ تھی مولا، جیڑا بندہ تواڈی گال تے یقین نہ کرے او کوئی اپنے پیو دے، کیونکہ کائنات بڑی مٹھے مدنی سرکار دا صدقہ ہے۔ ہاتھ بن کے آدھے مولا جیڑا بندہ تواڈی گال تے یقین نہ کرے او کوئی اپنے پیو دے، بس بھائی جانے امامہ چاہ کے ٹر پیے۔ ہون توجہ چاہساں بھی بندے کتنی توجہ اچ بیٹھیں، اے امامہ چاہ کے ٹر پیے، مسجد نبوی دا مین گیٹ کراس کیتے تے کچھ بندے پچھو ٹر پین، انہاں کے امامہ ویچنے ہی، انہاں کے تیرے کول پیسے ہیں، انہاں کے ہاں ہیں، کتنا دا؟ انہاں کے 10,000 دینار، انہاں کے نہ دیندا 20,000 دینار، توجہ چاہساں واتسا کے 50,000 دینار، انہاں کے نہ دیندا، گل بھائی جان 70,000 دینار تے چلی گئی ہے، پہلے بندے تو لائے تے آخری بندے تک پوری توجہ، جڈن گل 70,000 دینار تے چلی گئی ہے نا، اون ویلے سوالی دی آنکھے چاک پا کے آدھے تین جے فراڈیے نال تا سودا کرنا نہیں، ہونے کون مارے حسنین دے نانے دے سامنے جو میری جیب بھی خالی ہے۔ بس بھائی جان اے امامہ چاہ کے ٹر پیے، جنگلہ تے صحراواں دے سفر کریں داندے، عبداللہ نامی شخص ہے جڑا شام چ پیاندے، ایویں پیاندے نہیں 40 اٹھ امبر تے کستوری دے نوکر رعایا ایندے نالن، ای ڈٹھا ایک بندے جندے سینے چ نور دیاں لائٹاں نکل کے آسمان نال ٹکر پیاں کھاندیاں، اے آدھے اتنا نور میں ڈٹھا کدا نہیں، رب جانے نور دیاں لائٹاں کے ہیں، جیویں جیویں اگاں وددا گیا ایندی حیرانگی وددی گئی ہے، جڑن قریب پہنچے آدھے میں بھولدا یا اے امامہ حسین دے نانے دا تا نہیں، انہاں کے ہاں اے حسین دے نانے دے، انہاں کے ویچنا ہی، انہاں کے ہاں ویچنا ہے، کتنا دا؟ انہاں کے 70,000 دینار۔ بھائی اقبال پوری توجہ چاہسا، جرن آکھے سی نا 70,000 دینار، انہاں کے اتنا دا تو میں دیندہ ہی نہ تے کو پتہ نہیں تو سندہ کھڑا ہمیں، اتنے پیسے تو میں کو اتھے ہی مل دیاں، بہرحال میں 70,000 دینار دا نہ دیندہ، ہون پوری توجہ چاہسا، ویلے عبداللہ اندے پاسے دیکھ کے آدھے اس امامے دی قیمت ریٹ کسے نالو پوچھے نا تا میرے کو لو پوچھ، اس امامے دی قیمت ساری کائنات نہیں، جیڑا کچھ 40 اٹھ امبر کستوری دا میرے کو لے سارا تو گھن گھن تے امامہ میں کو لے جا۔ امامہ چاہ کے بھائی جان ٹر پیے، معلوم تھیندا ہے کو چاچا سہی مفت مل پیے، یہ ٹردو ہے اتھا ہے جتھا نبیان دا سردار بیٹھے ہیں، مسجد نبوی پہنچے، بندہ ڈٹھا ہے بھئی اے امامہ او ہوئے تے بندہ بھی ہے، اتھا ہے جتھا نبیان دا سردار بیٹھے ہیں، ڈومے ہاتھ نبیان دے سردار دے قدمہ تے لینے، ڈومے ہاتھ نبیان دے سردار دے قدمہ تے لا کے دے مولا تساں اے امامہ لہایا ہو سی، انہاں ڈٹھا ہو سی، تساں پاؤ تے میں دیتا۔ بھائی اقبال جڑا نے امامہ نبیان دے سردار کو ڈٹھا سی تے نبیان دے سردار نے اپنے سار تے پاتے
تے ہن میرے سامنے معزز لوگ بیٹھے ہو، کوئی بندہ کہیں کو کوئی شے دے وے تے اگلے کو محسوس نہیں تھیندا بھی میرے کو کوئی شے منگنا چاہندا ہے، تے نبیاں دے سردار کو پتہ کوئی نہ آئی، نبیاں دے سردار فرمیندن اتنا بڑا خرچہ جو کیتا ہی مانگ میں دیواں، لیا دے جیا مولا وسیلے ودا کو لیندا ہمیں کائنات وچ اس تو بڑا بیا وسیلہ میں کو ملا نہیں جین دے در تے میں ونجا، پیسے اتنے خرچ کرن دا مقصد تسا امامہ پاتے، تسا صرف دعا چکرو میں گناہگار ہاں مجرم ہاں، اللہ تعالی میرے گناہ معاف کر دے وے۔ بھائی جان گل مکدی پئی آئی، نازل جبرائیل جلتی دے نال نازل ہوئے، آکھن لگے نبیاں دا سردار اس عبداللہ کو آکھ دعا منگ دی جاتے اج بڑی کنجوسی کیتی ہے، تین صرف اپنے گناہ معاف کرین، خالق لم یزل پیا فرمیندا ہے امام دا صدقہ کائنات دے گناہ معاف کراویاں تے میں اللہ کرن واسطے تیار ہوں۔ جین دے صدقے کائنات بنیے اس سے رسول دی اولاد رول رول کے بر گئی۔ رول گئی ہے اولاد رسول، کربلا دے ویران جنگل شہید کیتا نے حسین بادشاہ کو۔ جس بندے کو نہیں سمجھ آئی سمجھاتے پڑھنا چاہنا، ممبر دی قسم کربلا مارا نے رسول دے پتر کو، کربلا دے نینوا جنگل 13ویں ضرب دے نال اس حرام زادے جڑا مارے ہے نا حسین بادشاہ کو، بھین بھائی جان 70 قدم تو دے دی کھڑی آئی، دی قریب پہنچ گئی آئی، اللہ گواہ جڑا آلیہ سین دا کوئی نہیں رہ گیا۔ حسین بادشاہ تے 13ویں ضرب چلیے، رنی علی دی دی اڑے ڈٹا سی جتھے غازی عباس دی لاش آئی، تڑپی آلیہ سین تے رو کے آدھی عباس تیرے آسرے تے تا میں وطن چھوڑا آئی، اللہ دے نا تے رسا میں آلیہ کی نہ وجڑے۔ اللہ درجات بلند فرماوے سلطان الذاکرین بابا صابر حسین شاہ صاحب بھی حلالے دے اتھائیں وہ بند پڑھ دے ہوندے ہیں۔ 18 بیراواں دی بہن آئی، ردا لٹا کھڑی، بچہ کوئی نہیں، عباس دے پاس سے دیکھ کے آلیہ سین جڑا وین کیتے وہ وین کرنا چاہتا، بی بی آدھی سلطان وفا دی دنیا دا، کہیں بندے کو سمجھ آئیے تے کہیں کو نہیں آئی، روندی کھڑی علی دی دی تے رو رو کے پیا دی سلطان وفا دی نگری دا، تے ایک پوچھ دیئے بین سلائے او آش میر گیا ہے، او دار خیمے تے تیری بین دی لٹان ردائے، رو رو کے پیا دیئے ہون کہڑے ویر کو سر مارا، تے گیا بین دا دل گھبرائے، او جیل لہے گئی چادر، آئے وہ بین تیری دی مر ویسی آن دی مائے، اللہ گوائے شمر حرامی نیزے دی چوئند نال آلیہ سین دی چادر لا لئیے، نال اللہ حرامی آدھے او ظالمہ چادر تو ہوائی جیڑی لوٹ لئیے، ہون کی نویں دے ایک کتے دا بچہ تنزی اندازت پیا دے اون دی لاش تے ویندہ، او جیندے بازوہ تے ہائیا کول سادہ، تکو نازے یوں کو ڈسنا ہے، او تیرے قابل دم میں بدل دیتا ہے اندازے، اللہ گواہ دے دکھنا مجمج کنا بندہ ہے نہیں کی دیا، آلیہ سین دی چاچا سائیں چادر جو لٹی گئی ہے، علی دی دھی جیندی رہی ہے، او جیندی زندگی دا نائی پردائی، جڑا آلیہ سین دی چادر
جزاکم اللہ. یہ تھے ہمارے مہمان ذاکر شاہ نواز مولا کنات ان کی زبان میں مزید تاثیر عطا فرمائے. مولا کنات بانی نے مجلس کی یہ سایہ منت اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے. آپ جو دور نزدیک سے چل کر آئے ہیں پاک بی بی عالیہ آپ کو اس کا بہترین اجر عطا فرمائے. اب میں گزارش کروں گا ذاکر اہل بیت علی رضا کھوکھر صاحب سے کہ وہ ذبح بیمار ہو اور فرزند محمد وال محمد صاحب ہم سی فرمائے. ان کی آمن کریں بلند تر صلوات.